السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ احباب اگے اگے ہو جاؤ، اکٹھے ہو جاؤ، اگے اگے ہو جاؤ ماشاءاللہ۔ جڑے باہر ساتھی بیٹھے ہو اندر آ جاؤ، اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ آمین۔ اندر آ جاؤ، اللہ دے دین دی بات ہوئے گی انشاءاللہ، قرآن دی اور نبی علیہ السلام دی ختم نبوت دی بات۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبو عزیز ساتھیو، اج دا یہ پروگرام جو ختم نبوت دے عنوان نال انعقاد پذیر ہے، اس پروگرام دے اندر میرے ذمے ختم نبوت دا ہی عنوان لگایا گیا ہے۔ انشاءاللہ الرحمن اللہ رب العالمین دی رحمت اور دی توفیق نال تواڈی خدمت دے اندر عقیدہ ختم نبوت
دی اہمیت اور اودا مقام اور مرتبہ اس عنوان تے تواڈے سامنے کتاب و سنت وچوں چند معروضات اور گزارشات پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ تساں احباب دا تشریف لے آنا اور بیٹھ کے سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے، اور ساڈا حاضر خدمت ہو کے سنانا بھی رب اپنی بارگاہ چ قبول فرما لے۔ تسی عشاء دی نماز تو بعد دے بیٹھے ہو اور شاید تھک گئے ہوگے، مگر میں انشاءاللہ تواڈا زیادہ وقت نہیں لواں گا۔ ایک تواڈے کولوں درخواست ضرور کراں گا کہ اس مسئلے نو اپنے ایمان دا حصہ ہی نہیں بلکہ اپنا ایمان سمجھ کے سننا ہے تے سمجھنا ہے۔ کہو انشاءاللہ۔ جاگ کے سنو گے نا، سو کے تے نہیں سنو گے۔ میں لمبا چوڑا سفر کر کے اور تواڈے روڈاں دا تانوں پتہ ہی ہے جس طرح دے ہے نے، بڑی دیر دے اسی نکلے ہاں تے ہن الحمدللہ تواڈے کول اسی پہنچ گئے ہاں۔ یہ سارا سفر کرنا مقصد یہ ہے کہ اللہ سانو دین دی بات سنان دی اور ساتھیاں دی رہنمائی کرن دی توفیق عطا فرمائے۔ رب نے توفیق دیتی اسی پہنچے ہیں۔ ہن تواڈے کولوں ایک ہی مطالبہ ہے کہ تھوڑی توجہ فرما کے سماعت فرمانا۔ توجہ ہوئے گی انشاءاللہ؟ ستے تے نہیں نہ رہو گے۔ جدوں بھی میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام نامی آئے تے گج وج کے درود پڑھنا ہے۔ محمد، سارے نہیں پڑھیا، محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام نے فرمایا ہے جیڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا، تین باتاں میرے پیغمبر علیہ السلام نے فرمائیاں نے۔ فرمایا وہ بخیل انسان ہے، ابخل الناس، لوگاں دے وچوں سب تو زیادہ بخیل وہ انسان ہے، کنجوس وہ انسان ہے جدے سامنے میرا نام لیا جائے تے او میرے تے درود نہ پڑے۔ اور پھر آپ نے فرمایا اس بندے دا نک خاک آلودہ ہو جائے، مٹی چ رول جائے، ذلیل ہو جائے وہ بندہ جدے سامنے میرا نام لیا جائے اور وہ درود نہ پڑے۔ پھر آپ نے فرمایا او بندے تے رب دیاں لعنتاں برسن، لعنتی ہے وہ بندہ جدے سامنے میرا نام لیا جائے تے او درود نہ پڑے۔ ہن اسی ایتھے رات دے اس ٹائم ادھی رات ہونوں ہے، اسی اللہ دے گھر وچ بیٹھے ہاں کی لین واسطے؟ رب دی، سارے بولو جنہاں نوں چاہیے بولو ہاں، رب دی رحمت لین واسطے۔ تے جے لعنتاں لے کے ٹر جائیے، اسی تے آئے ہیں اللہ دا فضل لین واسطے۔ تے جے ذلیل ہو کے ٹر جائیے، اسی تے اللہ دا کرم لین واسطے آئے ہیں۔ تے جے اساں بخیل بن کے ٹر جانے تے کی فائدہ ادھیاں راتاں تک جاگن دا۔ تے میرے پیغمبر علیہ السلام نے 4 فضیلتاں بیان کیتیاں نے درود پڑھن والیاں واسطے۔ کنیاں فضیلتاں؟ 4۔ آپ علیہ السلام فرماتے ہیں جیڑا میرے تے ایک دفعہ درود بھیج دے، من صلی علیہ مرتن، ایک دفعہ میرے تے درود بھیج دے، اللہ او دیتے 10 مرتبہ رحمتاں نازل فرما دے۔ ایک مرتبہ درود بھیجنے نال کنیاں رحمتاں؟ 10 رحمتاں۔ اور آپ فرماندے نے رب اونوں ایک دفعہ درود پڑھن نال 10 نیکیاں بھی عطا فرماندے نے۔ آپ فرماندے نے جڑا میرے تے ایک بار درود بھیج دے، رب او دے 10 گناہ بھی معاف فرماندے نے۔ اور آپ فرماندے نے جڑا ایک بار میرے تے درود بھیج دے، رب او دے 10 درجے بھی بلند فرما دیندے نے۔ کنیاں فضیلتاں ہو گئیاں؟ 4۔ 10 نیکیاں تواڈے کھاتے چ لکھیاں جان گیاں، 10 گناہ معاف ہو جان گے، 10 رحمتاں رب اسے ویلے اتار دے گا، تے 10 درجے اپنے ہاں بلند فرما دے گا۔ کنی بار درود پڑھے ہاں؟ تے جڑا بار بار پڑھی آئے صلی اللہ، اچھی پڑھو ہاں، صلی اللہ علیہ وسلم،
میرے نبی دا نام بار بار آئے گا درود پڑھنا ہے اور گج وج کے پڑھنا ہے۔ اللہ مینوں توانوں آپ علیہ السلام نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اے عقیدہ ختم نبوت ایسا عقیدہ ہے جس طرح اللہ نو وحدہ لا شریک نہ منیا جائے بندہ مسلمان رہ سکدا؟ جنہ دا ایمان ہے گج کے بولو مسلمان رہ سکدا؟ نہیں۔ اسی طرح جیڑا میرے پیغمبر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری نبی اور آخری رسول نہ مننے او بھی مسلمان رہ سکدا؟ نہیں۔ جس طرح رب دی توحید دا عقیدہ ضروری ہے، اسی طرح میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا عقیدہ بھی ضروری ہے۔ جس طرح اللہ دی توحید دے عقیدے تو بغیر کوئی بندہ مومن تے مسلمان نہیں ہو سکتا، اسی طرح میرے پیغمبر علیہ السلام دے عقیدہ ختم نبوت تو بغیر بھی کوئی بندہ مومن تے مسلمان ہو سکتا نہیں ہو سکتا۔ اور اے ساری جڑی بات میں کی تھی ہے نا، اے دیاں دلیلاں اللہ دے قرآن وچ لکھیاں نے اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ بھول گئے ہو صلی اللہ علیہ وسلم دی صحیح احادیث دے اندر یہ ساریاں باتاں موجود نے۔ اور میں تواڈا وقت ضائع نہیں کرنا چاہتا، میں چاہنا تانوں قرآن دیاں آیتاں سناواں اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحیح فرمان میں تواڈے گوش گزار کر دیا۔ آؤ ذرا سماعت فرماؤ، رب نے کتے کتے میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دے عقیدے نو بیان فرمایا ہے۔ ایک تے آج جڑی آیت میں پڑھی ہے نا شروع دے اندر، اے دے اندر میرے رب نے عقیدہ ختم نبوت بیان کیتا ہے اور واضح انداز وچ بیان فرمایا ہے، لیکن اس تو علاوہ میرے رب نے متعدد آیتاں دی اندر اپنے پیغمبر دی ختم نبوت دا عقیدہ بیان کیتا ہے۔ آؤ ذرا قرآن دا پہلا پارہ سماعت فرما لو۔ رب نے پہلے پارے دی اندر میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دی بات کیویں سانو سمجھائیے۔ رب دا قرآن ہے، پہلا پارہ ہے، سورۃ البقرہ دا آغاز ہو رہا ہے تے میرا رب اپنے پیغمبر علیہ السلام تے قرآن اتار دے تے قرآن دی گل اللہ بیان کر دینے۔ مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ رب نے قرآن دی بات کی تھی، ایک گل اپنے رب نے قرآن دی شروع کی تھی ہے۔ اللہ فرماندے نے ذالک الکتاب لا ریب فیہ، اے دنیا جہان دے لوگو اے قرآن اے کتاب جیڑی ہے لا ریب فیہ، اے دے اندر کوئی شک و شبہ نہیں جے، اے ہر قسم دے شک و شبہ تو پاک ہے۔ ربا اے کتاب کی بن کے آئی ہے؟ فرمایا ھدی للمتقین، اے کتاب متقیاں واسطے ہدایت دا ذریعہ بن کے آئی ہے، اے متقین نو ہدایت دین والی بن کے آئی ہے۔ ربا متقین کون نے؟ کنہاں نو اے کتاب ہدایت دین دی ہے؟ فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ فرمایا متقی او لوگ نے جڑے رب نو بغیر ویکھیوں جنت
جنت تے جہنم نو بغیر ویکھیوں ایمان لے اوندے نے بغیر ویکھیوں اللہ دیاں گلاں نو من کے ایمان لے اوندے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ متقی او لوگ نے جڑے نمازاں قائم کرتے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ متقی او لوگ نے جڑے اللہ دے دتے ہوئے مال وچوں رب دی راہ دے اندر خرچ کرتے نے وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِن قَبْلِكَ فرمایا متقی او لوگ نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے تواڈے تے اترن والیاں چیزاں تے ایمان لے اوندے نے تواڈے تے اترن والی کتاب تے ایمان لے اوندے نے تواڈے تے اترن والی وحی تے ایمان لے اوندے نے وما انزل من قبلک اور جیڑیاں کتاباں تواڈے تو پہلے نبیاں تے اتاریاں گئیاں نے انہاں کتاباں تے ایمان لے اوندے نے تواڈے تو پہلے جیڑے انبیاء آئے نے انہاں نبی تے ایمان لے اوندے نے تواڈے تو پہلیاں جڑیاں کتاباں رب نے اتاریاں نے انہاں کتاباں تے ایمان لے اوندے نے تے اگے رب نے کی آکھی ہے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ متقی او لوگ نے جڑے آخرت یقین رکھ دے نے اور جیڑی بات رب ختم نبوت دی سمجھانا چاہ رہے ہے وہ بات بڑی توجہ نال سمجھن دی ضرورت ہے اللہ نے متقیاں دیاں صفتاں کی بیان فرمائیاں نے فرمایا تواڈے تو پہلیاں کتاباں تے ایمان لے اوندے نے جیڑی کتاب تواڈے تے اتری ہے اس کتاب تے بھی ایمان لے اوندے نے اور آپ علیہ السلام تے کتاب کیڑی اتری ہے رب دا قرآن اتری ہے آپ تو پہلا کیڑیاں کتاباں اتریاں نے تورات اتری ہے زبور اتری ہے انجیل اتری ہے صحف ابراہیم اترے نے صحف موسیٰ اترے نے فرمایا سابقہ کتاباں تے بھی ایمان لے اوندے نے اور تواڈے تے اترن والی کتاب تے بھی ایمان لے اوندے نے تے اگے فرمایا آخرت تے یقین رکھ دے نے رب نے پہلیاں کتاباں دا ذکر کیتا ہے پہلے نبیاں دا ذکر کیتا ہے آپ تو بعد کسے کتاب دا ذکر بولو کیتا سارے بولو آپ تو بعد کسے نبی دا رب نے ذکر کیتا بلکہ آپ تو بعد وَبِالْآخِرَةِ آخرت دا ذکر کیتا ہے پہلیاں کتاباں دا ذکر کیتا ہے پہلیاں شریعتاں دا ذکر کیتا ہے بعد دے اندر رب نے آخرت دا ذکر کیتا ہے اللہ تو پہلیاں کتاباں دا ذکر کر دیتا ہے تو میرے پیغمبر دے اوپر اترن والی کتاب دا بھی ذکر کر دیتا ہے ربا تو آپ تو بعد آن والی کسے کتاب دا ذکر نہیں کیتا کسے نبوت دا ذکر نہیں کیتا کسے رسالت دا ذکر نہیں کیتا کسے شریعت دا ذکر نہیں کیتا بلکہ آپ تو بعد تو آخرت دا ذکر کیتا ہے قیامت دا ذکر کیتا ہے ربا تو دسنا کی چاہنا ہے فرمایا میں دسنا اے چاہنا ہاں آپ تو بعد کوئی نبی آنا ہی نہیں سی آپ تو بعد کوئی رسول آنا ہی نہیں سی آپ تو بعد کوئی شریعت آنی ہوئی نہیں سی آپ تو بعد کوئی کتاب آنی ہوئی نہیں سی آپ تو بعد وحی اترنی ہوئی نہیں سی آپ تو بعد کوئی دین آنا ہی نہیں سی اس واسطے میں آپ تے اترن والی کتاب دا ذکر کر دیتا ہے سابقہ کتاباں دا ذکر کر دیتا ہے بعد اچ میں قیامت دا ذکر کر کے دسے آئے وے کہ میرے پیغمبر تو بعد اگر آئے گی قیامت آئے گی کوئی کتاب نہیں آئے گی نبوت نہیں آئے گی رسالت نہیں آئے گی کی آئے گی میرے نبی تو بعد بولو جنہ دا ایمان ہے گج کے بولو کی آئے گی قیامت آئے گی کوئی نبی آ سکدا کوئی رسول بولو آ سکدا اور جے رب پہلے آن والیاں کتاباں دا ذکر کر سکدا ہے تے جے بعد وچ کوئی کتاب ہونی ہوندی تے رب ذکر نہ کر دیندا جے بعد وچ کوئی شریعت ہونی ہوندی تے رب ذکر نہ کر دیندا جے بعد وچ کوئی کتاب ہونی ہوندی رب ذکر نہ کر دیندا اور رب نے ذکر نہ کر کے اور اگے قیامت دا ذکر لے آ کے رب نے دسیا اے وے کہ میرے پیغمبر علیہ السلام دے اوتے اترن والی کتاب آخری کتاب ہے میرے پیغمبر آخری نبی نے آمنہ دلال جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آخری رسول نے، آپ تو بعد ہن قیامت ہی ہونی ہے، آپ تو بعد کوئی نبوت نہیں ہونی، کوئی رسالت نہیں جے ہونی، کوئی شریعت نہیں جے ہونی، کوئی دین نہیں جے ہونا، کوئی مذہب نہیں جے ہونا۔ اے تے قرآن دا پہلا پارا ہے نا، آؤ ذرا قرآن دا ایک اور مقام میں تواڈے گوشت گزار کر دے ماں۔ رب دا قرآن میرے نبی علیہ السلام دی ختم نبوت دا اعلان کمیں کمیں کر رہے ہے، آواز ہوندی ہے، مولا فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ اے قرآن دا تیسرا پارا جے، سورت دا نام آل عمران ہے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میرے رب نے نا عالم ارواح دے اندر چار عالم ہوئے نے، ایک عالم ارواح جتھے پیدا ہون تو پہلا انسان نے، ایک عالم دنیا جتھے پیدا ہون تو بعد بندہ ہوندہ ہے، ایک عالم برزخ جتھے مرن تو بعد جانے، ایک عالم محشر جتھے اٹھنے قیامت والے دن رب دے سامنے پیش ہونے۔ اے چار عالم نے تے رب عالم ارواح دیاں گلاں کردے۔ اللہ فرماندے نے عالم ارواح دے اندر میں آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نو جمع کر لیا، سارے رسولاں نو جمع کر لیا، تے رب نے سارے نبیاں نو جمع کر کے نا انہاں کو ایک وعدہ لیا ہے۔ وعدہ کی لیا ہے؟ اللہ فرماندے نے اے میرے نبیو، اے میرے رسولو، لما آتیتکم من کتاب و حکمہ، توانو میں دنیا جے بھیج دے ماں، کتاباں بھی میں توانو دے دے ماں، نبوتاں بھی میں توانو دے دے ماں، حکمتاں نال بھی میں توانو نواز دے ماں، تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے، تواڈیاں حکمت و دنائی دیاں باتاں چل دیاں ہون، تواڈیاں شریعتاں دا نظام چلدا ہوئے، تواڈیاں کتاباں دا نظام چلدا ہوئے۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، پھر اس دوران تواڈے کول میرا ایک آخری پیغمبر آ جائے۔ اے جڑا لفظ سما ہے نا، اے سما دس دے، اے دا معنی ہے سب تو پیچھے آن والا، سب تو بعد آن والا۔ تواڈیاں کتاباں دا نظام چلدا ہوئے، تواڈیاں نبوتاں دا نظام چلدا ہوئے، تواڈیاں شریعتاں دا نظام چلدا ہوئے۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، پھر میرا ایک آخری پیغمبر آ جائے جیڑا تواڈیاں کتاباں دیاں تصدیقاں کرے، تواڈیاں شریعتاں دیاں تصدیقاں کرے، تواڈیاں نبوتاں دیاں تصدیقاں کرے۔ تے اے میرے نبیو مینوں دسو تسی کی کرو گے؟ اللہ کی کرنا ہے؟ جو تو حکم دے گا اللہ سیو کریں گے۔ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، جی تو میرا وہ آخری پیغمبر آ جائے گا پھر تو اپنیاں نبوتاں وال لوکاں نو نہیں بلانا، پھر اپنی شریعت والوں کانو دعوت نہیں دینی، پھر اپنی کتاب والوں کانو نہیں بلانا۔ اللہ پھر کی کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، تو سا میرے اس آخری پیغمبر تے ایمان بھی لے ہونے، تو سا میرے اس آخری پیغمبر دا مددگار بھی بن جانا ہے، تو سا میرے اس آخری پیغمبر تے ایمان بھی لے ہونا ہے، تو سا میرے اس آخری پیغمبر دا معاون بھی بن جانا ہے۔ اے میرے نبیوں میرے نال وعدہ کرو۔ آندے نے قالو اقررنا، ربا اسی وعدہ کرنے ہاں، اسی اقرار کرنے ہاں، جدو تیرا آخری پیغمبر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آ جان گے، ربا پھر اسی اپنیاں نبوتاں دا سکہ نہیں چلاواں گے، اپنیاں شریعتاں والوں کانو نہیں بلاواں گے، اللہ اپنے نظام والوں کانو دعوت نہیں دیاں گے، بلکہ تیرے آخری پیغمبر تھے ایمان بھی
بھی لے آواںگے اور او دے مددگار بھی بن جاواںگے تے رب فرماندے نے قال فاشهدوا وانا معكم من الشاهدين تسی بھی گواہ بن جاؤ میں بھی اس بات اج گواہ بن گیا ہاں حضرات میں جڑی گل سمجھانا چاہنا میرے رب نے جننے نبیاں کولو میرے آخری پیغمبر جناب محمد آقا صلی اللہ اور جنہ دا ایمان محبت گج کے پڑھو صلی اللہ علیہ وسلم دے متعلق جنہ کولو وعدہ لینا سی رب نے انہاں ساریاں نو عالم رواج کی کیتا کٹھیاں عالم رواج بولو کی کیتا سارے بولو کی کیتا کٹھیاں کیتا تے کٹھیاں کنہ نو کیتا جنہ میرے نبی تو پہلا ہونا سی جنہ میرے پیغمبر تو بولو کیوں جی میرے نبی نے بعد چاہ کے پہلیاں دی تصدیق کرنی سی نا کہ بعد والے دی کرنی سی تصدیق پہلیاں دی ہوندی ہے کہ بعد والے دی ہوندی ہے میرے پیغمبر علیہ السلام کو لو رب نے جنہ نبیاں دی تصدیق کروانی سی اور سارے رب نے آپ تو پہلا بھیجے نے آپ تو بعد رب نے کوئی نبی نہیں سی بھیجنا ایسے واسطے میرے نبی نو سب تو آخری نبی آکھیا ثم جاءکم سب تو بعد ہوں گے سب تو آخر تے ہوں گے پہلے ساریاں دی تصدیق کرن گے اوے جے میرے نبی تو بعد کوئی نبی آنا ہوندا تے رب او دا بھی یہ تھے تذکرہ کر دیندہ رب میرے نبی نو آخری نبی نہ بناندا پتہ لگا قرآن دس رہا ہے کہ میرے نبی آخری نبی نے پہلیاں دی تصدیق کرنے والے بن کے آئے نے آپ تو بعد کوئی نبی بولو اونا گج کے بولو اونا جیدہ عقیدہ اے ہوئے کہ جناب مرزا غلام احمد قادیانی نو منن والے بڑے بڑے پروفیسر نے بڑے بڑے لیکچرار نے بڑے بڑے تعلیم یافتہ نے بڑے بڑے وزیر نے بڑے بڑے مشیر نے اس واسطے جناب ہاتھ اولا رکھنا چاہیے او دے وچ کوئی گل ایسی ہے تے تاں ہی بڑیاں نے انہوں مننے ہیں اور سنو اہل حدیث دا عقیدہ سنو رب ذوالجلال دی قسم میرے پیغمبر علیہ السلام تو بعد کسے نبی دا تصور بھی اپنے ذہن میں پیدا کرنا کہ کوئی نبی آ بھی سکتا ہے اے بھی عقیدہ ختم نبوت دا انکار ہے اور جیڑا اے تصور رکھ دے وہ بھی پکا بے ایمان ہے میرے پیغمبر تو بعد کسے نبی دے آن دا تصور بھی اسلام وچ بولو جائز نہیں تصور بھی درست نہیں عقیدہ کی ہونا چاہیے میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا کوئی رسول بولو آ سکدا نہیں آ سکدا رب نے آپ نو آخری نبی بنایا ہے آخری رسول بنایا ہے اور قرآن دس رہے ہے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہی ولتنصرنہ اوے اگر کوئی اور نبی ہونا ہوندہ رب پہنا لے ہوندہ میرے نبی دیاں تصدیقہ ہو جاندیاں پر میرے نبی دیاں تصدیقہ اے ہو جے کانیاں دے متعلق ہے ہی نہیں کیونکہ میرے پیغمبر تو پہلا کوئی آیا ہی نہیں میرے نبی تو پہلا جڑے آئے نے اونا دیاں تصدیقہ میرے پیغمبر علیہ السلام نے کر دیتیاں نے اے جڑے بات اندر آئے نے اے دجال نے بولو کی نے دجال نے قذاب نے جھوٹے نے بے ایمان نے اے کافر نے اے انسان کہلوان دے حق بھی نہیں رکھ دے انہاں نو مسلمان مننا تے دور دی گل ہے حضرات آؤ میں دساں رب دا قرآن کیویں میرے پیغمبر دی ختم نبوت نو بیان کر دے قرآن دا 6واں پارہ بھی سماعت فرما لو آواز دیئے مولا فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے آیت
دیتا میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر مینا دے میدان دے اندر نازل فرمائیاں نے. یہ تو میرے پیغمبر حج کرن واسطے تشریف لے گئے نے. رب فرماندے نے محبوب جی الیوم اکملت لکم دینکم, آج میں تواڈے تے اپنا دین مکمل فرما دیتا ہے. واتممت علیکم نعمتی, میں تواڈے تے اپنی نعمت نو پورا فرما دیتا ہے. ورضیت لکم الاسلام دینا, اور میں تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لیا ہے. حضرات ہن ایتھے گل ایک دھیان نال سمجھن والی ہے, توجہ فرمانا. اے رب نے کیا میں دین تواڈے تے مکمل کر دیتا ہے. کی مکمل کیتا ہے؟ اے کیڑا دین رب نے مکمل کیتا ہے؟ جیڑا دین حضرت آدم علیہ السلام تو چلے ہے. کتھوں چلے ہے؟ آدم علیہ السلام تو چلے ہے. نوح علیہ السلام آئے اسے دین دا واز کرنے واسطے, ادریس علیہ السلام آئے اسے دین نو سمجھان واسطے, حضرت ابراہیم آئے اسے دین دی دعوت دین واسطے, اسماعیل علیہ السلام آئے اسے دین دی دعوت دین واسطے, حضرت موسیٰ کلیم اللہ آئے اسے دین دی دعوت دین واسطے, حضرت جناب ہارون آئے اسے دین دی دعوت دین واسطے, حضرت عیسیٰ آئے اسے دین دی دعوت دین واسطے. جیڑا دین آدم علیہ السلام تو چلے ہے تے رب فرماندے نے الیوم اکملت لکم دینکم, اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے جیڑا دین اساں آدم علیہ السلام تو شروع کیتا اج تک چلدا چلدا تواڈے تک آیا ہے. اج اساں اس دین نو مکمل کر دیتا ہے, اج اساں اس نعمت نو تواڈے تے پورا کر دیتا ہے. اج تواڈے واسطے دین اسلام نو اساں پسند فرما لے ہے. عرشاں والیا ایک سوال ہے تیرے کولوں, ربا بڑے بڑے جلیل القدر پیغمبر آئے, بڑے بڑے عظمتاں والے پیغمبر آئے, بڑے بڑے شاناں والے پیغمبر آئے, اللہ نوح علیہ السلام والے اولو العظم پیغمبر آئے, اللہ تو انہاں تے اپنا دین مکمل کیوں نہ کیتا. اللہ حضرت ادریس علیہ السلام جیسے بلند مرتبے والے نبی آئے, انہاں تے تو اپنا دین مکمل کیوں نہ کیتا. ربا ابراہیم علیہ السلام جیسے اللہ جد الانبیاء آئے, انہاں تے تو اپنا دین مکمل کیوں نہ کیتا. حضرت اسماعیل علیہ السلام جیسے ذبیح اللہ پیغمبر آئے, اللہ انہاں تے اپنا دین مکمل کیوں نہ کیتا. اللہ حضرت یونس علیہ السلام جیسے نبی آئے, تو اپنا دین مکمل کیوں نہ کیتا. یعقوب و یوسف علیہ السلام جیسے نبی آئے, تو اپنا دین مکمل کیوں نہ کیتا. اللہ موسیٰ علیہ السلام جیسے کلیم اللہ نبی آئے, تو اپنا دین مکمل کیوں نہ کیتا. اللہ عیسیٰ کلمت اللہ روح اللہ جیسے بڑے جلیل القدر پیغمبر آئے, ربا تو اپنا دین ہونا تے مکمل کیوں نہ کیتا. فرمایا لوگو جواب سن لو, نوح علیہ السلام تے میں دین پورا نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. حضرت ادریس علیہ السلام تے میں نبوت نو مکمل نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. حضرت ابراہیم علیہ السلام تھے میں اپنا دین مکمل نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. حضرت اسماعیل علیہ السلام تھے میں اسلام دا اے دین دا میں دروازہ بند نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. موسیٰ کلیم اللہ تھے میں اپنا دین مکمل نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. عیسیٰ روح اللہ تھے میں اپنا اسلام مکمل نہیں کیتا کیونکہ نبوت دا سلسلہ جاری سی. ربا پھر جدو آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں, تو آکیا میں اپنا دین مکمل کر دیتا ہے. ربا ایتھے کیوں مکمل کیتا ہی؟ فرمایا اس واسطے کیونکہ میرے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ تو بعد کوئی نبی نہیں ہونا, کوئی رسول نہیں ہونا, کوئی شریعت نہیں ہونی, کوئی کتاب نہیں ہونی, کوئی دین نہیں ہونا, کوئی مذہب نہیں ہونا. اس امت تو بعد کوئی امت نہیں ہونی, یہ دو بات ہونی ہے, صرف قیامت ہونی ہے. اس واسطے میں آپ دے ہوتے آدم علیہ السلام تو ٹریا دین مکمل فرما دیتا ہے کیونکہ آپ تو بعد کوئی نبی ہونا نہیں, بولو رسول ہونا نہیں,
تے آنا کوئی نہیں سی، میں دین پورا کر دیتا ہے، لے سونیا مور لا جا، ہن تیری لگی مور والا دین ہی قیامت تک چلے گا۔ سبحان اللہ۔ ایتھے کئی مثالاں دے دے آندے نے جی نبی پاک گئے تے نبوت ختم، موسیٰ علیہ السلام گئے تے نبوت ختم، عیسیٰ علیہ السلام گئے تے نبوت ختم، نوح علیہ السلام گئے تے نبوت ختم، تے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئے تے نبوت ختم۔ اوے جے ختم ہونی ہوندی تے میرا رب قرآن دے اندر اعلان نہ کردا کی قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، اور دوجہ مقام تے کی آکھے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا، اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونیا انہوں اعلان کر کے کہہ دیو اور دنیا جہان دیو لوگو میرے اندر تے پہلے نبیاں دے اندر ایک فرق ہے۔ اللہ دے نبی جی کیڑا فرق تسی لے کے آئے ہو؟ فرمایا پہلے نبی آئے مخصوص مدت واسطے آئے، پہلے نبی آئے مخصوص وقت واسطے آئے، پہلے نبی آئے مخصوص جگہ واسطے آئے، کوئی نبی سال واسطے آیا، کوئی 900 سال واسطے آیا، کوئی 950 سال واسطے آیا، کوئی جناب 1000 سال واسطے آیا، کوئی 200 سال واسطے آیا، کہ کوئی نبی ایک پنڈ والا آیا، کوئی نبی ایک بستی والا آیا، کوئی نبی ایک علاقے والا آیا، کوئی نبی ایک شہر والا آیا، کوئی نبی ایک ضلع والا آیا، کوئی نبی ایک ڈویژن والا آیا، پر سونیا جدو تہاڈیاں واریاں آئیاں رب نے اعلان کروا دیتے قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، ایک کائنات دیو لوگو میں کسی ایک بستی وال نبی بن کے نہیں آیا، کسی ایک علاقے وال نبی بن کے نہیں آیا، کسی ایک شہر وال نبی بن کے نہیں آیا، میں کسی سال واسطے نبی بن کے نہیں آیا، میں 200 سال واسطے نبی بن کے نہیں آیا، سونیا کدوں تک تے کنیاں واسطے نبی بن کے آئے ہو؟ فرمایا انی رسول اللہ الیکم جمیعا، میں ساری کائنات دے لوگاں واسطے نبی بن کے آیا، سونیا کدوں تک بن کے آئے ہو؟ فرمایا جس قرآن چ میری نبوت دی گل لکھی ہے جب تک ایک قرآن رہے گا تب تک میری نبوت دا سکہ بھی چلتا رہے گا۔ اللہ اکبر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ انی رسول اللہ الیکم، سارے بولو الیکم جمیعا، سارے بولو الیکم، کچھ بولو الیکم، میرا نبی عربیاں واسطے بھی نبی بن کے آئے، میرے نبی اجمیاں واسطے بھی نبی بن کے آئے، میرے نبی ہندوؤں واسطے بھی نبی بن کے آئے، میرے نبی سکھاں واسطے بھی نبی بن کے آئے، یہودیاں واسطے بھی نبی بن کے آئے، عیسائیاں واسطے بھی نبی بن کے آئے، مجوسیاں واسطے بھی نبی بن کے آئے، مشرکاں واسطے بھی نبی بن کے آئے، انساناں واسطے بھی نبی بن کے آئے، جنات واسطے بھی نبی بن کے آئے، مشرق واسطے بھی نبی بن کے آئے، مغرب واسطے بھی نبی بن کے آئے، شمال واسطے بھی نبی بن کے آئے، جنوب واسطے بھی نبی بن کے آئے، اور جب تک رب دا قرآن اس کائنات تے رہے گا تب تک میرے نبی دی نبوت دا سکہ چلتا رہے گا انشاءاللہ۔ اور اس نبوت دے سکے تو بعد کسے اور نبی دی بولو ضرورت ہے؟ بولو کسے رسول دی ضرورت نہیں، میرے رب نے قیامت تک واسطے آپ نو نبی تے رسول بنا دیتا ہے۔ آؤ ذرا رب دا قرآن میں سناواں، جیڑی میں شروع دے اندر پڑھی ہے نا، میں وہ دی تھوڑی جی تشریح تو انہوں سنانا چاہنا۔ میرے رب نے اعلان فرمایا، سورۃ احزاب ہے، پارا رب دے قرآن دا 22واں ہے، ما کان محمد اور صلی اللہ علیہ وسلم دے کہہ چھڑو ایڈے تسی بڑے عاشق ہو کہ درود بھی تو انہوں پڑھن دی توفیق نہیں۔ ماں کا ایتھے بار کوئی
بندہ کوئی آکھے نا کوئی پیڑی گل کرے تے تہاڈا سارا عشق باہر نکل ہونا اسی بڑے عاشق ہاں آ تہاڈا عشق ہے درود پڑھن واسطے تسی تیار نہیں ما کان محمد صلی اللہ اسی عشق دے نا دے پڑکنے بڑا ماں پر عشق دا سانو پتہ کوئی نہیں عشق آندے کنوں نے چھالا ہی بس مارنے آسی سانو بڑا عشق ہے سانو بڑا عشق وہ عشق ہے کہ یہ پتہ ہی معشوق دے محبوب دا نا آئے تو تو ڈون وٹا بن کے بہ رہے اے عشق ہے اے محبت ہے اے قادی محبت ہے اور محبت اس چیز دا نا ہے محبوب دا نا آئے تو محبت کرنے والا تڑپ اٹھے محبت کرنے والا تڑپ اٹھے تو آڑے جی نہیں کوئی ساڑھے تڑپ ہے کوئی تڑپ نہیں تکے نہ تو آنے درود پہ پڑھانے ہیں جی میں پتہ نہیں ہو رہے کسے پاکستان دے بارڈر دے بعد پہ کرنے ہیں کوئی جی پروں آ گئے نہیں یار تسی مسلمان ہو تے درود پڑھنے واسطے تیار نہیں محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو انہوں میں کثرت نہ درود پڑھن دی توفیق عطا فرمائے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما ایدہ ترجمہ سن لو پھر میں تو انہوں ایدہ پس منظر سنانا ہے تاکہ تو انہوں عقیدہ ختم نبوتی سمجھ آ جائے ترجمہ کیے نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم تو آڈے وچوں کسے ایک مرد حقیقی باپ نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے وچوں کسے ایک مرد حقیقی باپ ولیکن رسول اللہ اور لیکن آپ تے اللہ دے رسول نے وخاتم النبیین تے نبوت نو ختم کرن والے نے نبوت نو دروازہ بند کرن والے نے وکان اللہ بکل شیء علیما ہونے دا پسے منظر سن لو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے 3 پتر عطا فرمائے کنے پتر سارے نہیں بولے اور 3 پتر رب نے دیتے تے اللہ دیاں مرضیاں نے نا رب 3 پتر دے کے بچپنے چی سارے واپس لے لے عبداللہ پیدا ہوئے بچپنے چی فوت ہو گئے قاسم پیدا ہوئے بچپنے چی فوت ہو گئے ابراہیم پیدا ہوئے بچپنے چی فوت ہو گئے میرے نبی دا کوئی بیٹا بچیا نہیں تے اولاد دی تھوڑتے ساریاں نو محسوس ہوندی ہے نا ہوندی کہ نہیں ہوندی اے میوہ ایسا ہے کہ جس میوے نو چکھن نو جی ساریاں دا کر دے تے میرے پیغمبر علیہ السلام دا ہن پتر کوئی نہیں بچیا تے آپ علیہ السلام دے کول نا ایک غلام آیا ہے تے آزاد میرے نبی نے کر دیتا ہے نام ہوتا زید ہے کہو رضی اللہ ہو تعالیٰ عنہ تے میرے پیغمبر نے آزاد کر کے تے اپنا پتر بنا لیا کی بنا لیا فرمایا اللہ تو آئی میرا پتر ہے میں تینوں اپنا بیٹا بنا منہ بولا بیٹا لے پالک بیٹا میرے پیغمبر نے حضرت زید نو بنا لیا ناس یہ انہوں زید بن حارثہ زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ تے میرے نبی نے انہوں اپنا بیٹا بنا لیا جدو میرے پیغمبر نے اعلان کی تھا زید میرا پتر ہے لوگاں نے کہنا شروع کر دیتا زید بن محمد صلی اللہ علیہ وسلم جدو آپ نے جو آکھا بھائی زید میرا پتر ہے تے لوگاں نے کہنا شروع کر دیتا زید بن محمد آسمان تو جبرائیل آ گئے سونے رب نو ایک گلاں پسند نہیں آئیاں کہ اساں جے تو انو پتر نہیں دیتا تے تساں کسے دا لے کے اپنے وال منسوب کر لیا ہے یہ گل چنگی نہیں اچھا پھر کی حکم رب نے دیتا ہے رب نے آکھیا ادعوہم لآبائہم اب مسئلہ بھی سمجھ لو آج بڑے لوگ اس مسئلے کے اندر گرفتار نے اولاد نہیں ہوندی پرا کولو پتر لے لیا بہن کولو لے لیا آن گوان کسے کولو لے لیا رشتہ داراں کولو لے لیا برادری کولو لے لیا تے اپنا نام نال اپنے اس بچے دا نام لکھوا دیتا اپنا پتر بنا لیا ہن او دے نام نال ابے دی جگہ تے اے دا نام بولیا جاندا ہے اے جائز نہیں بولو اے جائز
میرے نبی دا نام جدو حضرت زید دے نام نال جڑیا تے رب نے آکھیا سونیا اے جائز تے جے نبی دا نام زید دے نام نال نہیں جڑ سکدا اج تیرا نام کسے ہور دے پتر نال کیویں جڑ سکدا ہے؟ نام اودا ہی چلے گا جدا نطفہ نام اودا ہی چلے گا جدا او پتر ہے تو انہوں لے کے پالنا ہے سرپرست ہو سکنا ہے کفیل ہو سکنا ہے او دا ولی بن سکنا ہے تو او دا باپ بن سکدا باپ ہو یہ جدا وہ ہے رب نے کیا کیا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم فإخوانکم فی الدین وموالیکم اللہ فرماندے نو جنہاں نو لے کے پال دیو انہاں دے ناماں نال اپنے نام نہ جوڑیا کرو انہاں دے ناماں نال انہاں دے باپاں دے نام جوڑیا کرو اللہ جی انہاں دے باپاں دا نام پتہ ہوئے جی میں کہ اے دیوالے انہاں کو بال روڑیاں شوڑیاں تو لب جمدے نے کئی بدبخت لوگ حرام دا جم کے سٹ چھڑ دے نے اللہ جی انہاں دے پیوواں دا پتہ نہ ہی لگے تے پھر او دے نال کدا نام جوڑنا ہے فرمایا اپنا پھر بھی نہیں جوڑ سکدے اللہ پھر کی کرنا ہے فرمایا فاخوانکم فی الدین وموالیکم پھر او تواڈے بھرا تے ہو سکدے نے دینی بھرا بن جان گے یا تواڈے دوست بن جان گے تسی انہاں دے ولی تے سرپرست بن سکدے ہو انہاں دے وکیل بن سکدے ہو انہاں دے ولی بن سکدے ہو انہاں دے باپ نہیں بن سکدے لہذا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم زید بن محمد نہیں زید بن حارثہ ہی چلے گا جدا وہ پتر ہے وہ اودا ہی نام چلے گا اے تے میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام نو مسئلہ سمجھایا نا تے مسلماناں نو مسئلہ سمجھان واسطے رب نے اے آیت نازل فرما دیتی ہے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم او میرے نبی وال حضرت زید نو منسوب کرن والے ہو زید بن محمد کہن والے ہو سن لو میرے نبی تواڈے وچوں کسے ایک دے بھی حقیقی باپ نہیں جے میرے پیغمبر تواڈے وچوں کسے ایک دے بھی حقیقی باپ نہیں جے ہاں روحانی باپ ہے آپ ہے نے ساری امت دے روحانی باپ نے پر آپ کسے ایک دے بھی حقیقی باپ تواڈے مرداں وچوں نہیں جے اللہ پھر کی نے فرمایا ولکن رسول اللہ آپ تواڈے وچوں کسے ایک مرد دے حقیقی باپ اللہ کی نے فرمایا اللہ دے رسول نے ولکن رسول اللہ آپ اللہ دے سارے بولو ہاں آپ اللہ دے کیوں جی جیڑی گل رب نے سمجھانی سی گل ایتھے موکی کہ نہ موکی رب نے آکھیا تسی زید بن محمد آندے ہو نہیں آکھنا کیونکہ میرے نبی تواڈے وچوں کسے ایک دے حقیقی باپ نہیں آپ دی اللہ دے رسول نے گل پوری ہو گئی گل سمجھ آ گئی کہ آپ کسی ایک دے حقیقی باپ نہیں بلکہ آپ ساری امت واسطے کی بن کے آئے نے رسول اللہ کی بن کے آئے نے گل پوری ہو گئی نا پر میرے رب نے تے پوری نہیں کی تھی اللہ نے تے گل نہیں مکائی رب فرماندے نے ولکن رسول اللہ و خاتم النبیین اور لوگوں میرے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے ایک دے حقیقی باپ نہیں جے آپ تے اللہ دے رسول نے اللہ گل تے سمجھ آ گئی سی فرمایا پر میں گل نہیں مکائی اللہ تو کتھے مکانا چاہنا ہے فرمایا وخاتم النبیین آپ اللہ دے رسول بھی نے تے خاتم النبیین بھی نے نبوت نو ختم کرنے والے بن کے آئے نے نبوت دا دروازہ بند کرنے والے بن کے آئے نے نبوت دا دروازہ بند کرنے والے بن کے آئے نے نبوت دا اختتام کرنے والے بن کے آئے نے آخری نبی بن کے آئے نے ربا تو رسول اللہ تے گل کیوں نہیں مکائی خاتم النبیین دی نال قید کیوں لائیا
فرمایا میں قیامت تک دے لوکاں نو دسنا چاہنا اگر تو خالی میرے نبی نو رسول اللہ مننے گا میں تینوں مومن نہیں مننا گا، اگر تو میرے نبی نو خالی رسول اللہ مننے گا میں تینوں مسلمان نہیں مننا گا، اگر تو میرے نبی نو خالی رسول اللہ آکھیں گا میں تینوں مومن نہیں مننا گا، میں تینوں مسلمان نہیں مننا گا۔ ربا تو مینوں مومن کدو مننے گا، مسلمان کدو مننے گا؟ فرمایا جدو تیرا عقیدہ ہوئے گا ولیکن رسول اللہ و خاتم النبیین، جب تک تو میرے محمد نو آخری نبی نہیں مننے گا میں تینوں مومن تے مسلمان نہیں مننا گا۔ بے شک میں تینوں مسلمان اودو مننا گا جدو تو کی آکھیں گا اشہد اللہ الہ، او پڑھ لو کلمہ اشہد اللہ الہ واشہد ان محمد رسول اللہ۔ یہ دا معنی کی بنے گا؟ قرآن دی اس آیت دی روشنی چ میں گواہی دینا کہ اللہ تو سوا معبود کوئی نہیں، تے میں گواہی دینا کہ محمد اللہ دے رسول بھی نے تے آخری نبی نے، آخری رسول جب تک نہیں مننے گا۔ اچھا ایتھے قادیانی بڑا دھوکھا دیندے نے، کدھرے کہے دے دھوکھے چ نہ آ جایا جے۔ قادیانی آندے نے تسی ساڈے خلاف بول دے ہو تے اسی کدوں محمد نو رسول اللہ نہیں مندے، اسی کدوں انہاں نو آخری نبی نہیں مندے؟ اسی مننے ہاں، اسی آنے ہاں کہ محمد آخری نبی نے، محمد آخری رسول نے۔ اللہ اللہ، اگر تو انہوں کوئی قادیانی اے آکھے کہ محمد آخری نبی تے آخری رسول نے تے انہوں کہنا ہے مرزے دے منڈے بشیر والا محمد مننا ہے کہ اللہ دا بھیجیا محمد مننا ہے۔ اے فرق کر لینے کیونکہ او دے منڈے بشیر نے اپنی کتاب وچ لکھیا ہے سانو نواں نام دین دی لوڑ نہیں، مرزا غلام محمد قادیانی اس زمانے میں محمد ہی بن کے آئے ہیں۔ اس واسطے کسے قادیانی دے دھوکھے وچ نہ آنا۔ اگر تانوں کوئی مرزائی قادیانی آکھے کہ محمد نو اسی آخری نبی مننے ہاں، سن لو او مدینے والے محمد نو نہیں مندے، او قادیان والے مرزے غلام محمد نو محمد دا نام دے کے مندے، انہاں دیاں کتاباں چ لکھے ہے۔ اور ساڈا عقیدہ ہے وے آمینہ دا لال، عبداللہ دا در یتیم، ساری کائنات دا سردار، محبوب رب العالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی آخری نبی نے، آپ ہی آخری رسول نے، آپ تو بعد نبوت دا دروازہ بولو بند ہو چکے ہیں۔ اور میرے پیغمبر آپ فرما گئے نا، صحیح بخاری دی روایت ہے انا خاتم النبیین لا نبی بعدی، اے حدیث ہوندی جے اور جنہاں نو نہیں ہوندی سارے یاد کرو ہاں، انا خاتم النبیین، سارے پڑھو انا خاتم النبیین لا نبی بعدی، پھر پڑھو انا خاتم النبیین لا نبی۔ اے حدیث تیرا ایمان ہے، تیرے ایمان دی جان ہے، اگر تینوں یہ حدیث نہیں آتی اپنے ایمان تے فکر کر۔ انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی ہونا۔ کئی لوگ بھلیکھا پاندے نے، آندے نے عیسیٰ علیہ السلام نو نبی ماندے ہو؟ اساں کہا جی بالکل ماننے ہاں۔ سچے نبی نے؟ اساں کہا جی بالکل سچے نبی نے۔ اللہ دے رسول نے؟ اساں کہا جی بالکل اللہ دے رسول نے۔ صاحب شریعت نبی نے؟ اساں کہا بالکل صاحب شریعت نبی نے۔ صاحب کتاب نبی نے؟ اساں کہا بالکل صاحب کتاب نبی نے۔ تے تواڈا مسلماناں دا عقیدہ ہے قرب قیامت عیسیٰ علیہ السلام نے دنیا تے آنا ہے عقیدہ کہ نہیں؟ اور تواڈا بھی ہے کہ نہیں؟ ہے جے نا، عیسیٰ علیہ السلام نے قرب قیامت شام دے علاقے دے اندر اللہ نے آسمان تو عیسیٰ علیہ السلام نو زندہ اٹھایا ہے، آسمان تے زندہ رکھے ہے، قرب قیامت تشریف لے آؤں گے، زمین تے آؤں گے تے آندے نے نبی منو گے کہ نہیں، رسول منو گے کہ نہیں؟ ہاں کیا مننا گے، نبی بھی مننا گے، رسول بھی مننا گے، تے پھر ہون کیوں نہیں ماندے؟
اساں کیا اس واسطے کہ انہاں دی نبوت تے رسالت میرے نبی تو پہلا دی ہے، انہاں دی نبوت تے رسالت میرے نبی تو پہلا دی ہے، بعد دی نہیں۔ رب نے انہاں نو نبی میرے نبی تو پہلا بنایا، رسول میرے رسول تو پہلا بنایا، انہاں نو کتاب میرے نبی تو پہلا دیتی، انہاں نو شریعت میرے نبی تو پہلا دیتی۔ اور سن میرا عقیدہ، اہل حدیث دا عقیدہ سن، مسلمانہ دا عقیدہ سن۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے قرب قیامت عیسیٰ علیہ السلام آؤں گے، نماز دا وقت ہوئے گا، مسلمان کہیں گے عیسیٰ جی آؤ نماز پڑھاؤ، حضرت عیسیٰ فرمان گے او لوگو الامام منکم، امام تواڈا ہوئے گا، میں آیا ضرور ہاں پر نبی دی حیثیت نہ نہیں آیا، محمد دا امتی ہوں دی حیثیت نہ آیا، نبی دی حیثیت نہ کی بن کے آیا، محمد رسول اللہ دا امتی بن کے آیا۔ امام تواڈا ہوئے گا، لیڈر تواڈا ہوئے گا۔ مینوں تے رب نے دجال نو مارن واسطے کلیا ہے، میں جیڑا کم کرنا آیا وہ کراں گا، امامت تواڈی چلے گی۔ کیوں؟ اللہ نے وعدہ کیتا ہے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرن۔ اور حدیث وچ لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام جدو زمین تے آن گے نا، عیسائیاں دی جڑی صلیب ہے نا، انہاں دا نشان اینو توڑ دیں گے۔ صلیب نو بولو اچھی بولو، اے عیسائی خنزیر نو حلال سمجھ دینے تے عیسیٰ علیہ السلام خنزیر نو آ کے کی کر دیں گے؟ حرام۔ بولو کی کر دیں گے؟ حرام۔ تے جزیہ تے ٹیکس ختم کر دیں گے، جزیہ تے ٹیکس کی کر دیں گے؟ پتہ جے دا مطلب کی ہے؟ سارے لوکاں نو محمد رسول اللہ دا امتی بنا دیں گے صلی اللہ علیہ وسلم۔ جدو سارے مسلمان بن جان گے تے جزیہ تے ٹیکس کی ہو جائے گا؟ ختم۔ جزیہ ٹیکس ختم کر دیں گے، سارے انو میرے نبی دا کلمہ پڑھا کے مسلمان کر دیں گے، جیڑے نہیں کلمہ پڑھن گے انہاں نال جہاد کر کے انہاں نو قتل کر دیں گے۔ اس دنیا دے اوپر عیسیٰ علیہ السلام دے دوبارہ زمین تے آن تو بعد اس دنیا دے اتے اگر نظام چلے گا تو محمد رسول اللہ دی شریعت دا چلے گا صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے اسی عیسیٰ علیہ السلام نو ماننے ہاں۔ کیوں ماننے ہاں؟ کیونکہ انہاں واپس دنیا تے آنا ہے، نبوت دا پرچار کرن نہیں آنا، رسالت دی دعوت دے نہیں آنا، بلکہ لوکاں نو میرے نبی دا کلمہ پڑھان واسطے آنا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے انہاں نو اسی کیوں کافر آنے ہاں؟ کیونکہ اے میرے نبی تو بعد نبوت لئی پھر دینے، اے میرے پیغمبر تو بعد شریعت لئی پھر دینے۔ اچھا وہ جے نبی بننا ہوندا تے رب انہاں نو بناندا جنہاں دے تذکرے قرآن وچ نے۔ جے کوئی میرے نبی تو بعد نبی بننا ہوندا رب انہاں نو بناندا جنہاں دے تذکرے تورات وچ نے، انجیل وچ نے، قرآن وچ نے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی نا، روایت حسن درجے دیئے، لو کان بعدی نبی لکان عمر۔ آج جڑے صحابہ دے دشمن نے نا، صحابہ دے نا سن کے جنہاں نو ٹھڈ پیڑ ہوندی ہے، اب مرزے دے سارے پیروکار سن لو، روایت حسن درجے دی قابل قبول سندن مطلب روایت ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگو اگر میرے بعد کوئی نبی ہونا ہوندا لکانا عمرو، حضرت عمر نبی بندے، لیکن چونکہ میرے بعد کوئی نبی آنا ہی نہیں، اس واسطے رب نے کسے نو نبی بنایا ہی نہیں۔ اگر بننا ہوندا تے کون بندے؟ عمر بندے۔ وے اگر نبی بننا ہوندا ابو بکر صدیق بندے، اگر نبی بننا ہوندا عثمان غنی بندے، اگر بننا ہوندا علی المرتضی بندے، اگر نبی بننا ہوندا حسن حسین بندے، پر رب نے بنایا ہی نہیں۔ رب نے بولو بنایا ہی۔ اچھا او ایڈیاں اونچیاں ہستیاں تے نبی بن نہیں سکیاں تے ایک سیٹی دا پتر ہی نبی بننا سی۔ کتاباں وچ لکھیا ہے دی ماں دا نام کسیٹی، یہ دی ماں دا نا، سارے بولو اچھی نہیں بول دے، وہ انہاں دی کتاباں وچ لکھی ہے، اساں کوئی اپنے کو نہ بنایا۔
مرزے غلام محمد قادیانی دی ماں دا نا کسیٹی ایمان نہ دسو کدی کسے نبی دی ماں دا اے ہو جا کوئی نا سنیا جے عیسیٰ علیہ السلام دی ماں دا نام مریم میرے نبی دی ماں دا نام آمنہ کڈے کڈے پیارے نام نے ایک کسیٹی بھی کسے نبی دی ماں دا نام سنیا جے پتہ لگا ایک کسیٹیاں دے پتر جڑے نے نبی نہیں ہوندے دجال ہی ہویا کرتے ہیں ایک کذاب ہی ہویا کرتے ہیں ایک بے ایمان مرتد کافر ہی ہویا کرتے ہیں ساڈا ایمان ہے وے عقیدہ ختم نبوت تو بغیر بندہ مومن بن سکدا اچھی بولو مسلمان بن سکدا نہیں بن سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا او محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی اور جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے ول آسماں تیر وانگوں کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اور پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں اور پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں اور دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے گل مکدی مکائیے بابا جی شمشام رحمت اللہ علیہ نے فرماندے نے او ختم نبوت دا سالار آیا کون جناب محمد او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سارے بولو ہن نواں نبی جگتے آ کوئی نہیں تھوڑا ایمان کوئی نہیں یار بولو ہاں ہن نواں نبی جگتے یہ ٹنگ شاہ والے نورے کو پنگ پہ آئیے تو سا ہاں جی ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اے تے بات ہے میرے نبی دی ختم نبوت دی تے میں گل سنا رہا سا آخر تے میں ایک پیغام دینا چاہنا میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد جے کسے نبی بننا ہوندا او بندے جنہ دا ذکر تورات چھے انجیل چھے قرآن چھے او کون نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات وفی الانجیل ذالک مثلہم
فی التورات والانجیل. میرے نبی دے صحابہ ہونے جنہ دے تذکرے رب نے قرآن اچ بھی کیتے نے، جنہ دے تذکرے تورات اچ بھی کیتے نے، جنہ دے تذکرے انجیل اچ بھی کیتے نے، اور جنہ دے تذکرے رب اپنے قرآن اچ کرے، تورات اچ کرے، انجیل اچ کرے. ساری دنیا دیاں تاریخاں مل کے اونا دے متعلق اگر کوئی بد کلامی کرن، اللہ ذوالجلال دی قسم اونا دی شان چ ذرہ برابر بھی فرق پا سکدے. سارے بولو پا سکدے. وہ ایک مرزا جیلمی نہیں، ہزارہ مرزا جیلمی اکٹھے ہو جان. ایک اسحاق جہالوی نہیں، ہزارہ اسحاق جہالوی اکٹھے ہو جان. ایک کالے کپڑیاں والا نہیں، ہزارہ کالے کپڑیاں والے بھی اکٹھے ہو جان. رب ذوالجلال دی قسم جنہ دی عظمت رب نے قرآن اچ بیان کر دیتی ہے، جنہ نو رب نے مومن قرآن اچ کہہ دیتا ہے، جنہ نو رب نے رضی اللہ عنہم قرآن اچ کہہ دیتا ہے، جنہ نو رب نے جنتی قرآن اچ کہہ دیتا ہے. اور تیریاں روایتاں تے اے جناب اے تیریاں باتاں اے تیریاں جناب طریقاں انہاں نو جنتی چو بولو کڈ سکدیاں، گج کے بولو کڈ سکدیاں، انہاں نو ایمان تو خارج کر سکدیاں نہیں کر سکدیاں. صحابہ دے متعلق ساڈا عقیدہ اے وے میرے نبی دے سارے صحابہ مومن بھی نے تے جنتی بھی نے. بولو سارے صحابہ مومن بھی نے. بولو حضرت ابو سفیان ہون، حضرت امیر معاویہ ہون، حضرت عمر بن عاص ہون، حضرت مغیرہ بن شعبہ ہون، حضرت ابو موسیٰ اشعری ہون، حضرت عثمان غنی ہون، حضرت علی المرتضی ہون، حضرت حسن ہون، حضرت حسین ہون، حضرت طلحہ و زبیر ہون، حضرت عمار ہون، حضرت زبیر ہون. اور جڑے میرے نبی دے صحابہ نے سارے مومن نے اور سارے جنتی نے. انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا، امیر معاویہ اور دیگر صحابہ میرے نبی دے نال جنتاں چ جا رہے ہوں گے، اور امیر معاویہ دے دشمن انشاءاللہ جہنم چ جا رہے ہوں گے. کہو انشاءاللہ. شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، کیڑا پیارا؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اور نظارے تے بیتی اشارے تے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، اور زندگی دے ساتھی مزاراں دے ساتھی. اور میرا عقیدہ سن، نبی دے صحابہ نو جو مندہ سناسی، اور نبی دے صحابہ نو جو مندہ سناسی، اللہ دی قسم جہنم نو جاسی. تو اڈا بھی عقیدہ ہے راج کے کہو انشاءاللہ. اے حضرت امیر معاویہ دا دشمن کتھے جائے گا؟ جہنم وچ. حضرت علی دا دشمن کتھے جائے گا؟ جہنم وچ. حضرت عثمان دا دشمن کتھے جائے گا؟ جہنم وچ. اما جی عائشہ دا دشمن جہنم وچ. حضرت حسن و حسین دا دشمن جہنم میں جائے گا. اور سارے صحابہ میرے نبی دے قدمہ نال قدم ملا کے انشاءاللہ جنت جائیں گے، اور اسی بھی نال ہوواں گے انشاءاللہ. کیوں؟ اسی نبی دے صحابہ دے منن والے، اسی اونا نو منن والے جنہ نال میرا نبی پیار کرتا رہا، اسی اونا نو منن والے جنہ نال میرے پیغمبر لاڈ کرتا رہا، محبتاں کرتا رہا، چاہتاں کرتا رہا. اور جدے نال میرے نبی نے محبتاں تے پیار کی تھی، اسی کیوں نہ کریے. اللہ میں نے تو انو اپنے عقائد و نظریات کتاب و سنت مطابق بنان دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون. وہ تے موضوع ہی نہیں ہے گا. اچھا موضوع دے مطابق ہوئے تو چلو سنا دے چھڑے. فکر آخرت دے کچھ اشعار نے قرآن جی.
آندے نے سنا دیو تو مینوں اصل وچ نا میں کوئی شعر و شاعری ایڈی کردا کوئی نہیں تے اونجے وے کہ میں کوئی آکھے تے میں پھر سنا دینا وا لکھ کے لے آنا تے سنا دینا اے جڑے شعر نا بھائی ہوراں نے آکھے نے انشاءاللہ میں تانوں سنا دینا اللہ انہاں شعراں نو سن کے تے سانوں اپنا ایمان صحیح کرن دی توفیق عطا فرمائے آمین ساڈے شیخ مولانا خالد گرجاکی رحمت اللہ کو سارے رحمت یار تسی دعا نہیں کر دے پتہ نہیں تو انہوں کہ پکا سمجھایا ہے کہ کسے واسطے دعا نہ کریا جے حضرت مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ میرے استاد محترم نے فوت ہو گئے نے میں انہاں دا ہی فیض آ انشاءاللہ تے انہاں دے بزرگ سن مولانا نور حسین گرجاکی کہو حملہ رحمت اللہ علیہ انہوں نے یہ اشعار لکھے نے تو میں چلو تو انہوں سنا دینا ساتھیاں نے خواہش کی تھی انشاءاللہ الف بے دی پٹی دے نال نہ انہوں شعر لکھے نے فرماندے نے بے آنکھے بلبلانے باغ چھڑنے فکر آخرت بے آنکھے بلبلانے باغ چھڑنے اے سونے سونے راگ پھر کدوں کڈنے موت دا شکاری مارے کت جالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں گور قبر نو آندے نے بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں او تے آکھے تیرے ساتھی کتھے گئے نی مار ہاں دھیان ذرا تے آکھے تیرے ساتھی کتھے گئے نی چھوڑ کے علاقے گوراں وچ پئے نی ہڈیاں تمام پیاں پالو پالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا اور جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا او پچھن گے نماز پھر پچھتائیں گا او بے نمازا اور جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا او پچھن گے نماز پھر پچھتائیں گا اوتھے رویں کرلاویں نالے ملے تالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے دال آکھے درد تینوں بہت ہون گے اور دال آکھے درد تینوں بہت ہون گے جمن کرتے نکیر گرزاں نال کون گے انہاں کہریاں نے اکھیں نالے شکلاں کالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے زال آکھے ذکر باجوں نہیں چھٹنا ذکر کیے قرآن تے نماز اور زال آکھے ذکر باجوں نہیں چھٹنا مار کے ودان ملکاں خوب کٹنا کم نہیں آنا اوتھے سالے سالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے زے آکھے زور تیرا او پہلوانا زے آکھے زور تیرا نہیں چلنا جب موت دے سپائیاں بوا آن ملنا اور زے آکھے زور تیرا نہیں چلنا جب موت دے سپائیاں بوا آن ملنا روے سارا ٹبر بیٹھ پالو پالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے سینے آکھے سب تینوں چھوڑ آون گے کتھے قبرستان اور سینے آکھے سب تینوں چھوڑ آون گے بکوں بکی مٹی تیرے سر پاون گے پچھے پیاں رومن جو اولاداں پالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے سواد آکھے صرف عمل
کم آنے نی اوے عمل کر لے نیک عمل سواد یا کہ صرف عمل کم آنے نی گور وچ اے ہوئی تیرے نال جانے نی عملان دے بغیر ہون قبراں کالیاں پھل گئیاں راتاں تینوں گوراں والیاں تے آخر تے ایک نصیحت کر دینے مینوں تو انو اپنے آپنو ہم دینے یہ آکھے یاد کر گور غافلہ اور یہ آکھے یاد کر گور غافلہ کون تیرے نال جاوے اور غافلہ کیوں جی گیا ہے کوئی کدی کسی دے نال یہ آکھے یاد کر گور غافلہ کون تیرے نال جاوے اور غافلہ او ویلا پیا جاندائی اٹھ کر کالیاں او ویلا پیا جاندائی اٹھ کر کالیاں پھل گئیاں راتاں تینوں گوراں والیاں اللہ مینو تو انو اپنی آخرت دی فکر کر کے اور اپنی قبران دی اور موت دی تیاری کرم دی اللہ توفیق عطا فرمائے سبحان ربی کا رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید عرشاں والے جننے بھی مومن مسلمان وفات پا گئے انہاں دی مغفرت فرما اے میرے ربا جڑے اہل ایمان دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما اے میرے ربا جڑے بیمار نے انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ ساڑے تمام بیمارانو روحانی جسمانی مرضاں تو شفا کاملہ عاجلہ عطا فرما اے میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما میرے اللہ جڑے دکھی نے انہاں دے ہر قسم دے دکھ دور فرما اللہ تنگ دستاں دیاں ہر قسم دیاں تنگ دستیاں دور فرما اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے اپنی جناب تو ادا فرما اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما اللہ اولاداں والے دیاں اولاداں نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ سانو اپنے ماں باپ لئی تے ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا اے میرے اللہ جننے بھی احباب اتھے تشریف فرمانے اور جیڑے جتھے جتھے بے کے سن رہنے میرے اللہ سب دے ہوتے اپنی رحمتہ نازل فرما اے میرے اللہ اے سوشل میڈیا دے ذریعے جتھو جتھو تک ساڑی آواز پہنچ رہی ہے میرے اللہ جڑے سن رہنے جڑے سنن گے میرے اللہ سب دے ایمان اللہ محفوظ فرما اللہ سب دے اسلام نو محفوظ فرما اللہ عقیدہ ختم نبوت صحیح معنی اچ بنان دی توفیق عطا فرما عقیدہ توحید عقیدہ رسالت عقیدہ ختم نبوت زندہ رکھی اس دے موت نصیب فرما اے میرے اللہ سانو ہر قسم دے فتنیاں دا مقابلہ کرن دی توفیق عطا فرما اللہ ہر قسم دے فتنیاں تو سانو محفوظ فرما ساڑے ایمان دی ساڑے اسلام دی حفاظت فرما ساڑے عقائد دی حفاظت فرما اے میرے اللہ سانو جنی دیر زندہ رکھی اسلام تے زندہ رکھی جی تو بھی موت دے میں ایمان والی موت نصیب فرما اللہ اج دے پروگرام جنہ ساتھیاں رکھی ہے جنہ محنتاں کوشاں کیتیاں دعوتاں دیتیاں اللہ جنہ انتظام انسرام کیتے تعاون فرمائے میرے اللہ انہ ساریاں دیاں محبتاں قبول فرما اللہ انہ دیاں محنتاں قبول فرما اللہ جس نظریے نالے پروگرام رکھیا گیا میرے اللہ اس نظریے دے تاچ اللہ اس پروگرام دی وجہ تو اہل علاقہ نو ہدایت عطا فرما میرے مولا اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما انو آباد کرنے والے انو میں تو آباد فرما میرے اللہ جڑے تیرے کرانو آباد کر دینے رکھ دینے تو انہ دے کرانو میں آباد فرما اللہ ساڑیاں التجامات دعاواں قبول فرما اللہ ساڑے معصوم بچے جڑے بیمار نے انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ ساڑیاں اولاداں نو ساڑے لئے صدقہ جاریہ بنا
اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے لئی ذریعہ نجات بنا، اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے لئی باعث عزت بنا، اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے واسطے باعث نجات بنا، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی ساڈے لئی ذریعہ نجات بنا۔ اللہ مال تے اولاداں دے فتنیاں تو محفوظ فرما، اللہ دنیا دے ہر قسم دے فتنے تے آزمائش تو محفوظ فرما، اللہ ساڈیاں التجاماں تے دعاواں قبول فرما، ساڈا سفر کر کے آنا ایتھے بیان کرنا اپنی بارگاہ وچ قبول فرما، اللہ انہاں دا سننا ساڈا سنانا قبول فرما، میرے اللہ سن سنا کے سانو اپنے عقائد و نظریات کتاب و سنت دے مطابق بنان دی توفیق